ہر بندہ کوشش کریں دے کہ میں کامیاب تھی ونجا۔ ہر بندے نے اپنی کامیابی دا معیار مختلف طریقے دے نال بنایا ہوئے۔ کوئی کاروبار دے وچ ودے دیا، تجارت ودا کریں دے آدھے میں تجارت دے معاملے دے وچ کامیاب تھی ونجا۔ کوئی کاشتکاری کریں دا پے، محنت کریں دا پے، مشقت کریں دا پے، اس واسطے محنت مشقت کریں دا پے کہ آدھے میں کامیاب تھی ونجا۔ اور ہر بندہ اپنی کامیابی دی طرفہ جد و جہد کریں دا پے۔ لیکن دوستو یاد رکھو، دنیا دی کامیابی اور چیز ہے، حقیقی کامیابی اور چیز ہے۔ دنیا دے ہوتے بڑے بڑے مالدار آئے، بڑے بڑے سردار تے جگیردار آئے، بڑے بڑے وڈیرے آئے، ملک دا بادشاہ، ملک دا صدر، ملک دا وزیر اعظم اکھ نٹی جان دی دے رہے۔ جدن اکھ نٹیج گئی ہے کیفیت ایجھی تھئی ہے، کوئی فاتحہ پڑھن والا بھی کہے نہیں۔ کیا کہ جو میں کامیاب تھی گیا، ایمان نہ لسوہاں جو مرن دے بعد جے کو فاتحہ بھی نصیب نہ تھی وے، مرن دے بعد جناب جیدہ پیچھو کوئی دعا کرن والا کہہ نہ ہوئے، مرن دے بعد جے کو چنگے الفاظ دے نال یاد کرن والا کہہ نہ ہوئے، ملک دا صدر، ملک دا وزیر اعظم، ملک دا وڈیرا ہوئے، کیا وہ آٹھ سکسی جو میں کامیاب تھی گیا؟ کامیابی صرف مال و دولت دے نال نہیں، کامیابی عہدے دے نال نہیں، کامیابی جناب جاگیرداری دے نال نہیں، کامیابی دنیا دی تجارت دے نال نہیں۔ اے توہاڈا ساڈا معیار ہے، اساں دے جرا چنگی نوکری پیا کریں دے او کامیاب تھی گئے۔ کوئی آدھے جناب جرا علاقے دا زیادہ زمیندار ہے، جے فصل زیادہ چاہ کی دی او کامیاب ہے۔ لیکن آؤ اللہ دے قرآن کنے پوچھ دے ہیں، رسول اللہ دے فرامین کنے پوچھ دے ہیں، جو حقیقت دے وچ کامیاب کام ہے۔ حقیقی کامیاب تا وہ ہے جو رب رسول فرما میں نے کامیاب ہے۔ قرآن کریم دا 18واں سپارہ ہے، اللہ نے اعلان فرمائے، اے لوگو مال و دولت دے اندر کامیابی سمجھن والو، تجارت دے اندر کامیابی سمجھن والے ہو، وڈے وڈے عہدے دے اندر کامیابی سمجھن والے ہو، چیئرمین تے وڈیرے دے وچ کامیابی سمجھن والے ہو، میں رب اعلان کریں دا قد افلح المؤمنون، تحقیق فلاح پاون والے، کامیاب ہون والے، نجات پاون والے، ترقی کرن والے، میں رب دی بارگاہ دے وچ سرخرو تھیون والے، دنیا اور آخرت دے وچ کامیاب تھیون والے او مومن ہیں، الذین هم فی صلاتہم خاشعون، جن دی پہلی نشانی میں رب اعلان کریں دا پیاں کہ اپنی نماز دے اندر خشوع و خضوع پیدا کرنا۔ سبحان اللہ۔ نماز دی پابندی کرن والے ہیں، نماز دی حفاظت کرن والے ہیں۔ فرمایا دنیا دار کامیاب نہیں، عہدے دار کامیاب نہیں، جاگیردار کامیاب نہیں، میں رب اعلان کریں دا کامیاب وہ ہے جرا میں اللہ دی بندگی بھی کرے دے، نماز دی پابندی بھی کرے۔